تو انسان نو اللہ تعالیٰ نے اشرف المخلوقات بنایا ہے، جے انسان انج دا کام کرے جڑا رب نو پسند نہیں، پھر اللہ فرماندا ہے تینوں میں آلہ بھی بنایا ہے، ساریاں مخلوقاں دے وچوں تینوں مونیٹر بھی بنایا ہے، تے پھر بھی تو کام اونج دے کرنا ہے پیا، تے ایدی وجہ کی ہے؟ ایدی وجہ اے وے کہ انسان نے اپنے دل دے اندر، اپنے سینے دے اندر شیطانی خواہشات نو زیادہ ابار لیا، اپنے دل دے اندر شیطان نو زیادہ ترجیح دے دیتی بجائے اس چیز دے کہ اور رحمان نو ترجیح دیندا۔ جدو انسان شیطان نو ترجیح دوے پھر غلطیاں ہوندیاں نے، تے جدو انسان رحمان نو ترجیح دوے پھر غلطیاں نہیں ہوندیاں، پھر بندہ نیک اور پاکیزہ بن جاندا ہے۔ نفس جڑا ہوندا ہے نا، یہ اللہ تعالیٰ نے انسان دے اندر پیدا فرمایا ہے، ایک کے نفس مطمئنہ، ایک کے نفس امارہ۔ نفس مطمئنہ جڑا ہوندا ہے وہ ہوندا ہے نیکی کرن والا، اچھائی کرن والا، بھلائی کرن والا، اچھے کام کرن والا، اور دنیا دے اتے اطمینان دے نال رہن والا۔ اور جڑا ہوندا ہے نفس امارہ، یہ 13ویں سپارے دے شروع تے اللہ نے فرمایا وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء، کہ یہ جڑا نفس امارہ ہوندا ہے اے انسان نو گناہ دی طرف مائل کردا ہے، اے انسان نو غلطی دی طرف مائل کردا ہے۔ تے فرمایا جڑا نفس امارہ دے آکھے لگ کے پٹھے کماں والے پاسے پی جاوے وہ شیطان ہوندا ہے، اور جڑا نفس مطمئنہ دے آکھے لگ کے کام چنگے کرے وہ رحمان دا بندہ بن جاندا ہے، وہ اللہ تعالیٰ دا نیک بندہ ہوندا ہے۔ تو اللہ تعالیٰ نے اشرف المخلوقات بنایا، اعلیٰ بنایا، افضل بنایا۔ افضل بنان تو بعد پھر اللہ تعالیٰ نے سانو رشتہ دار عطا فرمائے، اللہ تعالیٰ نے سانو عزیز و اقارب عطا فرمائے، اللہ تعالیٰ نے ماں دی وجہ تو رشتے عطا فرمائے کہ اے جیڑا ماں دا بھرا ہے یہ تہاڈا ماما لگدا ہے، اے جیڑا ماں دا باپ ہے یہ تہاڈا نانا لگدا ہے، جیڑی ماں دی ماں ہے وہ تہاڈی نانی لگدی ہے، جیڑے جناب والا باپ دے بھرا نے وہ تہاڈے چاچے تے تائے لگدے نے، جیڑے باپ دیاں بھیناں نے وہ تہاڈیاں پھوپھیاں لگدیاں نے۔ حضرات گرامی، اللہ تعالیٰ نے سانو یہ سارے رشتہ دار عطا فرمائے، اور پھر فرمایا کہ جیڑا تہاڈے باپ دی بیٹی تہاڈے نال جمی ہے وہ تہاڈی بھین ہے، اور فرمایا کہ جنوں تساں جمیا وہ تہاڈی بیٹی ہے، اور جیڑی تہاڈے گھر آئی ہے وہ تہاڈی بیوی ہے، تے کسے دی بیٹی ہے تے کسے دی بھین ہے۔ حضرات گرامی، یہ سارے رشتے اللہ تعالیٰ دی ذات نے سانو عطا فرمائے، اور فرمایا انہاں رشتیاں دے وچوں کچھ او رشتے نے جڑے تہاڈے واسطے حرمت والے رشتے نے، کچھ او رشتے نے جڑے تہاڈے واسطے عزت والے رشتے نے، اور کچھ او رشتے نے جنہاں نال تسی اپنا نکاح کر سکتے ہو۔ یا اللہ، وہ عزت والے اور حرمت والے رشتے کہڑے نے؟ فرمایا جنہاں نال تسی نکاح نہیں کر سکتے وہ تہاڈے واسطے حرمت والے رشتے، اور جنہاں نال تسی نکاح کر سکتے ہو وہ تہاڈے واسطے حلال اور عزت والے رشتے۔ فرمایا جدو حلال اور عزت والے رشتیاں دے نال اپنی زندگی بسر کرو گے پھر خدا بھی راضی ہوئے گا، مدینے والا مصطفیٰ بھی راضی ہوئے گا۔ اور فرمایا جدو اونا رشتیاں دے نال جڑے اساں تہاڈے واسطے حرمت والے رشتے بنائے نے، جدو اونا دے نال تعلق اپنے خراب کرو گے پھر خدا بھی ناراض ہوئے گا، مدینے والا مصطفیٰ بھی ناراض ہوئے گا، اور فرمایا پھر تہانوں جہنم دا ایندھن بنا دیتا جائے گا، پھر تسی جہنم دے اندر جاؤ گے۔ حضرات، اس چیز دے اتے آ کے سانو سوچنا چاہیے، سانو اپنے بیٹیاں دی تربیت کرنی چاہیے، اپنیاں بیٹیاں دا خیال کرنا چاہیے، اپنیاں بیٹیاں دی تربیت اس طریقے دے نال کریے کہ انہوں پتہ ہوئے کہ اے رشتہ جڑا ہے اے دا میں ادب کس طریقے دے نال کرنا ہے، اے جڑا میرا وڈا ہے اے دا میں حیا کس طریقے دے نال کرنا ہے، اے جدے نال میرا تعلق ہے اے دے نال میری رشتہ داری کی ہے۔ انسان نو اسلام نے اپنے، میں پہلے بھی شاید عرض کیتا ہوئے گا کہ جیڑا اسلام دو بھرا نے
جڑے بلوغیت دی عمر تے پہنچ گئے نے، بالغ ہو گئے نے، جڑا اسلام انہاں دوواں ویراں نوں کٹھیاں ساؤن دی اجازت نہیں دیندا، او اسلام ساڈی بیٹی نوں کسے غیر محرم دے نال سکول گھلن دی اجازت کیویں دے سکدا ہے؟ جڑا اسلام دو بھرا نے سکے ایک ماں پیو دے جمے نے، فرمایا جدو 10 سالاں دے ہو جان تے انہاں دے بسترے وکھرے کر دیو، انہاں دیاں منجیاں علیحدہ کر دیو، انہاں نوں جناب والا علیحدہ علیحدہ سلاؤ۔ وجہ کی ہے؟ فرمایا اے شیطان بڑا ظالم ہے، اے کسے وقت بھی حملہ کر سکدا ہے، اے تواڈے رشتیاں دے اندر جڑا پردہ ہے انہوں ختم کرن دی کوشش کرے گا۔ حضرات جڑا اسلام دو بھراواں نوں کٹھیاں ایک چارپائی دے اتے ساؤن دی اجازت نہیں دیندا بلوغیت تو بعد، او اسلام ساڈی بہن بیٹی نوں کسے غیر محرم دے نال کالج بھیجن دی اجازت کس طریقے دے نال دے سکدا ہے؟ کس طریقے دے نال اسی جناب اسپیشل گاڑیاں کروا کے، اسپیشل رکشے لگوا کے غیر محرم لوگاں دے نال اپنیاں بیٹیاں نوں بٹھا دینے جناب اے کالج جا رہی ہے، اے ساڈی بیٹی سکول جا رہی ہے، اے ساڈی بیٹی پڑھن واسطے جا رہی ہے۔ اسلام کہندا ہے کہ اگر تیری بیٹی کسے نیک کام واسطے جاندی ہے پئی، دیکھو میری بات غور نال سنیا جے، اسلام کہندا ہے کہ اگر حج کرن واسطے جانا ہے نا ایک بیٹی نے، اگر ماں نے حج کرن واسطے جانا ہے، اگر بہن نے حج کرن واسطے جانا ہے، اگر بیٹی نے حج کرن واسطے جانا ہے، اگر بیوی نے حج کرن واسطے جانا ہے، فرمایا او حج کرن بھی اپنے محرم دے نال جاوے، اپنے محرم دے نال جاوے۔ جیڑی بیٹی جیڑی بہن حج کرن واسطے رب دے گھر غیر محرم نال نہیں جا سکتی، او بیٹی او بہن غیر محرم نال سکول کیویں جا سکتی ہے؟ او بیٹی او بہن غیر محرم نال کالج کس طریقے دے نال جا سکتی ہے؟ او بیٹی اور او بہن غیر محرم دے نال جناب والا بازار کس طریقے دے نال جا سکتی ہے؟ ساڈا ماحول اس طرح دا ہو گیا، اے جناب پھپھی دا پتر ہے، اے کزن لگدا ہے جی، اے دے نال بھا دیو اپنی بیٹی نو، جاؤ بازاروں شاپنگ کر کے لے کے آؤ۔ اے خالہ دا بیٹا ہے، اے جناب کزن لگدا ہے، اے دے نال بھا دیو اپنی بیٹی نو، جاؤ بازاروں شاپنگ کر کے آؤ۔ اے جناب والا چاچے دا پتر ہے، اے کزن لگدا ہے، اے دے نال بھا دیو اپنی بیٹی نو، جاؤ جناب والا سکول چھڈ کے آؤ تے شادیاں ویاہاں دے فنکشن اٹینڈ کر کے آؤ۔ اے اسلام کدی بھی اجازت نہیں دیندا۔ اسلام کہندا ہے اگر عورت بامر مجبوری گھروں باہر جا سکتی ہے، یا اپنے باپ نال جائے گی، یا اپنے بھرا نال جائے گی، یا اپنے خاوند نال جائے گی، تے یا اپنے بیٹے دے نال جائے گی، انہاں رشتیاں دے نال باہر جائے گی۔ لیکن ماحول بعد دے اندر پھر اسی پریشان ہونے ہیں، اسی آنے جناب اے معاملہ بن گیا ہے، اے مسئلہ بن گیا ہے، ساڈی بیٹی نے اے قدم اٹھا لیا ہے، ساڈے بیٹے نے اے قدم اٹھا لیا ہے، پہلے غور کیوں نہیں کیتا؟ ہر چیز اپنیاں نظران دے وچ نظر آندی ہوندی ہے، بندہ ویندا ہوندا ہے، اپنے ہتھاں دے نال ٹور دیندا ہے، تے بعد وچ جدوں ہتھاں دے وچوں نکل جاندیاں نے یا نکل جاندے نے، پھر رون دا کوئی فائدہ نہیں ہوندا۔ اس رون تو بہتر ہے کہ پہلو بندہ او دے اوتے احتیاط کرے، اس رون تو بہتر ہے کہ پہلے بندہ جناب والا او دا خیال کرے۔ حضور دی بیٹی جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا، آپ کو لوگ کسی نے پوچھیا کہ اے پیاری فاطمہ سب تو پہلی دفعہ اپنے گھروں باہر قدم کدوں کو رکھیا سی؟ پہلی دفعہ اپنے گھروں باہر قدم کیڑے ویلے رکھیا سی؟ تو جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا آپ فرماندیاں نے کہ میری ماں حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ آپ دا وصال ہو گیا، میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام بڑے پریشان رہندے سن۔ ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام کعبے دے سامنے، خانہ کعبہ بیت اللہ دے سامنے سجدے دے وچ پے کے تے رب دی بارگاہ دے وچ روندے نے پے، تے ابو جہل اوتھوں دی لنگھیا، ویکھ کے آ کے انہیں کچھ لوگاں نو کہا کہ محمد جیڑا
उत्थे सजदे च पै के रोंदा पिया, जाओ ओदे उत्ते ऊंट दी ओजरी सुट के आओ। ऊंट दी ओजरी जिहड़ी हुंदी है बड़ी वजनी हुंदी है, उन्हां जनाबे वाला उठा के हुजूर अलैहिस्सलातु वस्सलाम आप दी गर्दन मुबारक दे उत्ते रख दिती। मेरे करीम आका ज़ारो कतार रोंदे ने पे। किसी ने आके सैयदा फातिमा तो ज़हरा नूं दस्सिया, आपने ओदों अपनी पर्दे वाली चादर ओढ़ी और ओढ़ के फरमाया पहली दफा मैं अपने घरों बाहर कदम ओदों रखिया सी जदों काफरां ने मेरे बाप दे उत्ते जुल्म कीता सी, जदों कुफार ने मेरी मां दे विसाल तो बाद मेरे बाप दे उत्ते जुल्म किया और मैं अपने बाप दे कोल बैतुल्ला दे अंदर गई, उथों जाके करीम आका अलैहिस्सलातु वस्सलाम नूं उठाया, ओजरी आप तो उतार के लिया के कुएं दे करीब बिठाया। सैयदा फातिमा तो ज़हरा फरमांदियां ने मैं खूह दे विच जनाबे वाला बाल्टी सुटनी और डोल सुटनी पानी कढ़न वास्ते। मैं पानी कढ़ के अपने बाप नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम आप दा चेहरा और आप दे बाल मुबारक और आप दा जिस्म ये धोनियां पई, मैं पानी पानियां पई ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ज़ारो कतार रोंदे ने पे। और आप फरमांदियां ने फिर मैं दुआ की कि या अल्लाह जिन्हां ने मेरे बाप नूं सताया इन्हां नूं तबाहो बर्बाद कर दे। फिर मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने भी रब दी बारगाह च अर्ज की या अल्लाह जिवें मेरी बेटी फातिमा कहंदी है इंज ही कर दिओ, है जिस तरीके दे नाल मेरी बेटी कहंदी है इसे तरीके दे नाल कर दिओ। हज़रात अज कदी साडी बेटी अपने घरों बाहर जान लग्या इजाजत नहीं लैंदी, नहीं पुछदी कि अब्बा मैं फलाने काम चली हाँ, नहीं पुछदी कि बाबा मैं फलानी जगह ते चली हाँ, नहीं जनाबे वाला पूछया जाता कि मैं किदे नाल चली हाँ। और बाप दे अंदर भी इन्नी जुर्रत नहीं कि अपनी बेटी नूं या अपनी भैन नूं ये पूछ सके कि किधर चले हो, किदे नाल चले हो, की लैन वास्ते चले हो, है। बाद दे अंदर फिर असी पछताने हाँ, बाद दे अंदर असी आने कि जनाब साडे नाल यह मसला बन गया, साडे नाल यह मामला जिहड़ा पेश आ गया। हालांकि पता हर इंसान नूं हुंदा है, पता सारिਆਂ ਨੂੰ ਹੁੰਦਾ। देखो ना मैं अगे भी शायद एक दो दफ़ा मिसाल दी होएगी, घर दे अंदर बंदा सब्जी ले आके देंदा पिया और सब्जी की जगह ते उस घर दे अंदर अगर गोश्त पकदा है ना पिया, फिर उस इंसान नूं पूछना चाहिए कि मैं तो सब्जी ले आके दी सी, गोश्त कित्थों आया है। बात समझ रहे हो कि नहीं समझ रहा। घर दे अंदर साडी औलाद है, मैं एक जूता अपनी औलाद नूं लैके दिता है या एक कपड़ियां दा जोड़ा अपनी औलाद नूं लैके दिता है, मैनू पता है मैं उन्होंने केड़ा जोड़ा लैके दिता है तो केड़ा जूता लैके दिता है। अगर इस तो हट के मेरी औलाद कोई पांदी है तो मैनू पूछना चाहिए है कित्थों आया है। गल समझ आई कि नहीं आई। अगर इस तो हट के मेरी जनाबे वाला औलाद कोई कपड़े पांदी है जिहड़ी मैं नहीं खरीद के दिते, फिर पूछना चाहिए कि पुत्र है कपड़े आए कित्थों ने, पूछना चाहिए पुत्र है जुत्ती आई कित्थों में, ए मैं ते तेनू खरीद के नहीं दिते। ते जे पुछिए ना ते आखिए चलो जेड़ा मैं चंगा लैके दिता सी ओदे नालों चंगा आ गया है, ते ए नहीं वेखना कि आया कित्थों में, ते बाद च फिर रोन दा पछतावा करन दी जरूरत कोई नहीं हुंदी, बाद च फिर रोन दी जरूरत नहीं हुंदी। पहले इस चीज़ का एहतियात करनी चाहिए, देखना चाहिए। हज़रात गिरामी अज साडा माहौल साडियां औलादां मोबाइल इंटरनेट ने जनाबे वाला खराब कर दित्तियां, बेड़ा गर्क करके रख दिता। असी किसे दी मां नूं अपनी मां समझ के राजी नहीं, असी किसे दी भैन नूं अपनी भैन समझ के राजी ही नहीं, असी किसे दी बेटी नूं अपनी बेटी समझ के राजी ही नहीं, असी जनाबे वाला किसे दी इज्जत नूं अपनी इज्जत समझ के राजी ही नहीं। वल्ला मैं मिंबर रसूल ते बह के गल करना वा पिया यार, वो वक़्त किधर गया जदों एक घर दी बेटी हुंदी सी ते वो सारे पिंड दी बेटी हुंदी सी, हैं। अज है छुट्टी जनाबे वाला हड़ताल और सारे मामलात कादे वास्ते हो रहे ने, दिल खून दे आंसू रोंदा पिया। बेटी सारियां दी सांझी हुंदी है, वो धी सारियां दी सांझी हुंदी है। वो किसी ने कहा सी ये तेरी मेरी की हुंदी है, धी ते यारो धी हुंदी है, बेटी बेटी हुंदी है। इस्लाम काफर दी बेटी नूं भी कहंदा कि ओदा भी हया कर, ते जे असी अपने मुसलमान दी बेटी दा हया नहीं करना तो फिर असी काफर दी बेटी दा हया किस तरीके दे नाल कर सकने आ। गैरत साडी मर गई, इज्जत दा जनाजा निकल गया। हज़रात काफी लड़कियां
ਕਾਫੀ ਨੌਜਵਾਨ ਸਾਡੀਆਂ ਬੇਟੀਆਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੇ ਨਾਲ ਖੇਲਿਆ ਗਿਆ, ਲੇਕਿਨ ਉਹਦਾ ਇਨਸਾਫ ਕਿਸੇ ਬਾਪ ਨੂੰ ਨਹੀਂ ਮਿਲਿਆ, ਉਹਦਾ ਇਨਸਾਫ ਕਿਸੇ ਭਰਾ ਨੂੰ ਨਹੀਂ ਮਿਲਿਆ, ਉਹਦਾ ਇਨਸਾਫ ਕਿਸੇ ਖਾਮਦ ਨੂੰ ਨਹੀਂ ਮਿਲਿਆ, ਉਹਦਾ ਇਨਸਾਫ ਕਿਸੇ ਬੇਟੇ ਨੂੰ ਨਹੀਂ ਮਿਲਿਆ। हज़रात गिरामी वो वक़्त किधर गया जिस वक़्त जनाब एक घर की बेटी हुंदी सी से सारे पिंड की बेटी हुंदी सी। जिस वक़्त एक घर का जवाई हुंदा सी तो सारे पिंड का जवाई हुंदा सी। जिस वक़्त एक घर का प्राहुणा हुंदा सी ना ते अड्डे दे उत्ते रिक्शे ते या तांगे ते या किसी सवारी ते टक्कर जांदा सी ते एक दूसरे की कोशिश हुंदी सी कि इहदा किराया मैं देना है, ਇਹਦਾ ਕਿਰਾਇਆ ਮੈਂ ਦੇਣਾ ਹੈ। ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ? ਜੇ ਪੁੱਛਣਾ ਕਿ ਜਨਾਬ ਰਹਿਣ ਦਿਓ, ਨਹੀਂ ਜੀ ਨਹੀਂ, ਛੱਡੋ ਪਰਾ, ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਦੇ ਪਰੌਣੇ ਹੋ ਤੇ ਸਾਡੇ ਵੀ ਤੇ ਪਰੌਣੇ ਹੀ ਹੋਣਾ ਹੈ। ਉਹਨਾਂ ਦੀ ਬੇਟੀ ਹੈ ਤੇ ਸਾਡੀ ਵੀ ਤੇ ਬੇਟੀ ਹੀ ਹੈ ਨਾ। ਲੇਕਿਨ ਅੱਜ ਉਹ ਵਕਤ ਨਾ, ਮੈਂ ਦੁਹਾਈ ਦੇਣਾ ਵਾ ਪਿਆ, ਹਜ਼ਰਾਤ ਆਪਣੀਆਂ ਇੱਜ਼ਤਾਂ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰ ਲਓ, ਹਜ਼ਰਾਤ ਆਪਣੀਆਂ ਬੇਟੀਆਂ ਦੀ ਇੱਜ਼ਤਾਂ ਨੂੰ ਬਚਾ ਲਓ, ਕਿਉਂਕਿ ਇਹ ਦੌਰ ਉਹ ਆ ਗਿਆ ਜਿਹਦੀ ਬੇਟੀ ਹੈ ਬਸ ਉਹਦੀ ਬੇਟੀ ਹੈ, ਦੂਸਰੇ ਦੀ ਕੁਛ ਨਹੀਂ ਲੱਗਦੀ। जिदी माँ है बस ओदी माँ है, दूसरे दी कुछ नहीं लगती। जिदी जनाबे वाला बीवी है बस ओदी बीवी है, दूसरे दी ना खाला लगती है, ना मासी लगती है, ना पुप्पी लगती है, ना चाची लगती है। जिदा जिदे नाल ताल्लुक है बस ओदा ही ताल्लुक है, दूसरा कोई नहीं। जे इस दौर दे अंदर इज्जत दी हिफाजत करने वाला लाखों बेटियां जिस जगह दे उत्ते जनाबे वाला 7 साल दी बच्ची तो लग के 70 साल दी बूढ़ी औरत तक दी इज्जत पमाल कर दी जाए, जिस जगह दे उत्ते जनाबे वाला अज तो कुछ अरसा पीछे चले जाओ, एक ज़ैनब नाम दी बच्ची सी जिदी उम्र तकरीबन 7 तो 8 साल सी, ओदी इज्जत दे नाल खेलिया गया, बाप रो रो के जनाबे वाला मरदा गया, लेकिन कोई भी ओदे आंसू पूंछन वाला नजर ना आया। हर एक ने अपनी सियासत चमकाई, हर एक ने अपना सिक्का चमकाया। अगर कोई लीडर आया तो उन्हें क्या मैं इंज कर देंगा, अगर कोई आया तो उन्हें क्या मैं इंज कर देंगा, अगर कोई पार्टी वाला आया तो उन्हें क्या मैं इंज कर देंगा। सियासी मामला बना के 4 दिन हवा दे के फिर हवा दे अंदर ही जनाब इस मसले को उड़ा दिता गया। और अगर अज लाहौर दे पंजाब कॉलेज के अंदर एक लड़की दे नाल जुल्म और ज्यादती का मसला बन गया और अज है छुट्टियां ते हड़ताला, मैं कहना वा कुछ भी नहीं बनेगा, क्योंकि जिदी बेटी है ओदी बेटी है, जिदी माँ है ओदी माँ है, जिदी इज्जत है बस ओदी ही इज्जत है, दूसरे दी कुछ नहीं लगती। अपनी इज्जत दी आप हिफाजत करो यार। ए इस्लाम देखो ना, वो बेटी है जदों मेरे मुस्तफा करीम अलैहिस्सलातु वस्सलाम अपने घर दे अंदर कदम रखते होंदे सन, हुजूर दा मामूल की सी, नबी पाक अपने दरवाजे दे उत्ते खड़े होके फरमांदे सन अस्सलामु अलैकुम, बुलंद आवाज दे नाल। सैयदा खदीजतुल कुबरा रदी अल्लाह तआला अन्हा आप वालेकुम अस्सलाम जवाब देंदियां हुंदियां सन, लेकिन मेरे आका फिर भी दरवाजे दे उत्ते खड़े रहंदे सन। मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फिर भी दरवाजे दे उत्ते खड़े रहंदे सन, दहलीज दे उत्ते, जितनी देर तक सैयदा फातिमा ज़हरा सलामुल्लाह ताला अलैहा आप अंदरों आके अपने बाप दे सीने दे नाल लग के नबी करीम दी उंगली फड़ के आप चल के नाल नहीं सन आउंदियां, मेरे आका उन्नी देर तक अंदर तशरीफ नहीं सन लैके आउंदे। मेरे नबी पाक उतनी देर तक अंदर तशरीफ नहीं सन लैके आउंदे हुंदे। यारे ओ बेटी है जिहदे नाल मुहब्बत करन दा दरस मेरे मुस्तफा ने दिता, यो बेटी है जिहदे नाल प्यार करन दा दरस मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने दिता। और मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम आपने फरमाया लोगों बेटी रब दी रहमत हुंदी है, बेटी खुदा दी रहमत हुंदी है। लेकिन असा उस बेटी दे नाल की कीता? अगर बाप है तो मैं अपनी भी गल करना वा, अगर बाप है तो ओदा दिल करदा मेरी विरासत दे अंदर जो कुछ है वे मेरे पुत्र ही लै जान। अगर भरा ने तो उन्हों का दिल करता है कि बाप की विरासत के अंदर जो कुछ है वो सानू ही लभ जाए, भैनों को हिस्सा ना देना पवे, ठीक है ना जी। लेकिन मेरी गल याद रखो, शरीयत मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दे अंदर जितना बड़ा गुनाह किसी की विरासत नू हजम करन दा है, इतना बड़ा गुनाह और कोई नहीं है, और कोई इतना बड़ा गुनाह नहीं। लेकिन अगर पूछा जाए तो अगो जवाब की मिलता है, ओ जी अपनी मर्जी नाल उन्हां सानू दे छड्डी है,
وہ جی خوشی نال ہی انہاں ساڈے نال لوا چھڈی ہے. وہ آندیاں نے اسا حصہ کوئی نہیں لینا. میں کیا انہاں نوں پتہ ہے نا جے حصہ لے لیا تے بعد وچ باپ دے گھر اسا پیر کیویں پانا ہے. بعد دے اندر اپنے باپ دے گھر دے اندر اسا قدم کس طریقے دے نال رکھنا ہے. ہاں اے بات ہے اگر دنیا دے اتے رہ کے انہاں کولوں ہنسی خوشی سائن یا دستخط کروا کے انہاں دی وراثت جیڑی ہے اپنے نام کروا لو گے دنیاوی عدالتاں یا دنیاوی طریقہ کار دے مطابق تے تواڈے نام ہو جاوے گی، لیکن قیامت والے دن تسی دیندار ہوو گے. قیامت والے دن اس چیز دے بارے پوچھا جائے گا. قیامت والے دن اس بھرا دا گریبان ہوئے گا اور اس بہن دا ہاتھ ہوئے گا جنہیں اپنی بہن دی وراثت کھادی ہوئے گی. قیامت والے دن اس باپ دا گریبان ہوئے گا اور اس بیٹی دا ہاتھ ہوئے گا جنہیں اپنی بیٹی دی وراثت جیڑی ہے وہ بیٹی نو دین دی بجائے اپنے پتراں دے نال لوائی ہوئے گی. اے پوچھا جائے گا. اور جڑا کہندے نے نا کہ خوشی نال جناب انہیں ساڈے نال لوا چھڈی ہے تے انہیں آکھیا میں حصہ کوئی نہیں لینا ہے میرے بھراواں دے اللہ نصیب کرے. اسلام یہ دی اجازت نہیں دیندا. اسلام کہندا ہے کہ ایک باری تسی وہ وراثت انہاں دے نال لواؤ انہاں دی چولی دے اندر پاؤ. بعد دے اندر اگر وہ اپنی خوشی دے نال تانوں تحفے دے اندر دے چھڈن یا گفٹ سمجھ کے دے چھڈن تے اے دے وچ حرج کوئی نہیں ہے گا. اس چیز دے اندر حرج نہیں ہے. تے جڑا پہلو ہی کہنا کہ جناب ہلا لینی آ کہ مڑ کی کرنا ہے تے پھر انہیں تے ڈردی نے آکھنا ہی ہے نا کہ جے میں وراثت لے لئی تے پھر جناب والا باپ دے گھر میں کس طریقے دے نال آواں گی، کس طریقے دے نال قدم رکھاں گی. تو حضرات اس چیز نو مد نظر رکھو. بیٹیاں نو اللہ نے بڑا مقام عطا فرمایا ہے. بیٹیاں نو رب نے بڑا مرتبہ عطا فرمایا ہے. وہ کون سی بیٹی ہے تیری چارپائی دے نال جڑی لگ کے روندی ہے؟ وہ کون سی بیٹی ہے جڑی جناب والا باپ انتقال کر جائے تے او دے تو علاوہ رون والا نظر کوئی نہیں آندا؟ پتر تے او نے جڑے جناب باپ دی میت گھر پئی ہوندی ہے تے دوسرے کمرے 'چ بیٹھ کے سلاماں کردے نے کہ جائیداد کیویں ونڈنی ہے. بیٹے تے او ہوندے نے جڑے جناب والا چار پائی گھر پئی ہووے تے جناب باہر کسے ڈیرے 'چ بیٹھ کے صلاح کردے ہون گے فلاں دکان میری ہے تے فلاں مرلہ جڑا تو رکھ لے. لیکن بیٹیاں نے جڑی باپ دے جنازے دی رونق ہوندیاں نے، اے بیٹیاں نے جڑی باپ دی میت دے قریب بہ کے تو لوگاں نو دس دیاں نے کہ لوگو اج ساڈے سر دے اتے ہاتھ رکھن والا دنیا تو چلا گیا. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ نے فرمایا بیٹیاں نال پیار بھی کرو اور بیٹیاں دی تربیت بھی کرو. اللہ تعالیٰ نے اپنے محبوب نو 4 بیٹیاں عطا فرمائیاں. اگر اے بیٹیاں کسے عزت دے قابل نہ ہوندیاں تے رب کدی بھی اپنے یار نو نہ دیندا. اللہ کدی بھی اپنے محبوب نو نہ دیندا. اللہ تعالیٰ نے اپنے محبوب نو 4 بیٹیاں عطا فرمائیاں اور 3 بیٹے عطا فرمائے. اللہ تعالیٰ نے اپنے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو 4 بیٹیاں دتیاں. 3 جیڑیاں سن انہاں دی شادی ٹائم دے نال ہو گئی. چوتھی بیٹی ساریاں تو چھوٹی بیٹی جناب سیدہ فاطمہ الزہرا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ نے او دے نال انج پیار کیتا انج محبت کیتی کہ جدوں بھی حضور تشریف لے کے ہوندے سن سیدہ فاطمہ الزہرا آپ دی پیشانی مبارک تو بوسہ لیندے ہوندے سن. میرے کریم آقا جناب سیدہ زہرا پاک آپ دی پیشانی مبارک تو بوسہ لیندے ہوندے سن اور حضور علیہ الصلوۃ والسلام فرماندے ہوندے سن لوگو اے میری بیٹی فاطمہ ہووے جیڑی جنتی عورتاں دی سردار ہے. اے جنتی عورتاں دی سردار ہے. ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دے کولوں جناب سیدہ فاطمہ الزہرا چھوٹی جی عمر ہے آپ دی چولی دے وچ سر رکھ کے تے گلاں کردیاں نے پئیاں دوویں باپ اور بیٹی. جناب سیدہ زہرا پاک عرض کردیاں نے بابا میں اپنے رب نو کدوں کو ویکھاں گی، میں اپنے رب نو کس وقت ویکھاں گی؟ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا پتر بڑی جلدی ویکھیں گی جس وقت اللہ تعالیٰ دی ذات تینو عزت اور مقام عطا فرمائے گا، قیامت برپا ہوئے گی اور تو جنتی عورتاں دی سردار بن کے جنت دے اندر جائیں گی. اس وقت اللہ تعالیٰ تینو اپنا دیدار بھی عطا فرما چھڑے گا. اس وقت رب تینو اپنا دیدار بھی عطا فرما چھڑے گا. اے باپ اور بیٹی دی گفتگو ہے. اے نبی پاک علیہ الصلوۃ والسلام اور نبی پاک دی پیاری صاحبزادی جناب سیدہ فاطمہ الزہرا آپ دی گفتگو ہے. اور سیدہ زہرا پاک اپنے باپ دیاں رازدان سن، اپنے باپ دیاں
رازدان سن۔ ایک دن حضرت امی عائشہ صدیقہ پاک رضی اللہ تعالیٰ عنہ، صدیق باپ دی صدیقہ بیٹی، آپ فرماندیاں نے حضور دے ظاہری وصال مبارک دا وقت قریب آیا تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سیدہ فاطمہ تو زہرا نو بلایا اور بلا کے ایک کمرے دے اندر بیٹھ گئے۔ میں سامنے ویکھنی پئی میرے کریم آقا نے حضرت فاطمہ تو زہرا آپ دے کان دے اندر کوئی گل کیتی تے سیدہ فاطمہ تو زہرا رون لگ پئیاں۔ پھر آپ فرماندیاں نے تھوڑی دیر بعد حضور نے آپ دے کان دے اندر ایک اور گل کیتی تو سیدہ فاطمہ تو زہرا مسکران لگ پئیاں، آپ ہسن لگ پئیاں۔ فرماندے نے تھوڑی دیر تو بعد آپ باہر نکلیاں۔ میں کہا فاطمہ کیڑی گل کیتی حضور نے تیرے نال؟ پہلے رون لگ پئی سا، بعد وچ پھر گل سن کے تے مسکران لگ پئی سا۔ آپ نے فرمایا ماں عائشہ میں او گل اجے تینوں دس نہیں سکدی۔ حضرات گرامی جدو حضور دا ظاہری وصال ہو گیا حضرت سیدہ فاطمہ تو زہرا، آپ نے فرمایا جیڑی گل پہلے میرے کریم آقا نے کیتی سی نا، آپ نے فرمایا سی کہ پتر میں ان دنیا تو رخصت ہون لگا ماں، جدو میں ایک گل سنی تے میں رون لگ پئی سا۔ جس وقت حضور نے ویکھیا نا کہ میری بیٹی رون لگ پئی ہے، آپ فرماندیاں نے حضور نے دوجی واری فرمایا پتر پریشان نہ ہو، اپنے خاندان دے وچوں، اپنے رشتہ داراں دے وچوں، اپنی اولاد دے وچوں جیڑی سب تو پہلوں آ کے مینوں ملے گی وہ بھی تو ہی ہوئے گی۔ فرماندیاں نے میں پھر ہسن لگ پئی سا کہ یا رسول اللہ میں سب تو پہلے آپ دے نال آ کے ملاقات کران گی، یا رسول اللہ میں تواڈے نال ملاں گی آ کے۔ حضرات او سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ تعالی علیہا میرے کریم نبی دی بیٹی جنہ دی شادی مولا علی پاک رضی اللہ تعالی عنہ آپ دے نال ہوئی، جڑے وقت رخصتی دا وقت ہویا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی ذرا دھیان نال فاطمہ دے نال وقت گزاری، دنیا پھر کے ویکھ لویں گا محمد دی بیٹی ورگی تینوں کدھر بیٹی نظر نہیں آئے گی ہے۔ اور سیدہ فاطمہ تو زہرا اے نہیں دتا کیا کہ میں ان جناب علی پاک نو کہہ دیتا ہے تے اپنی دھی نو ہلاشری دے دئیے، نا میرے کریم آقا نے سیدہ فاطمہ تو زہرا آپ دی پیشانی تو بوسا لیا تے سر تے ہاتھ رکھ کے فرمایا پتر فاطمہ تم ہی علی دے گھر دھیان نال روی، جگ پھر کے ویکھ لویں گی علی ورگا شوہر بھی کدھر نظر نہیں آوے گا، علی ورگا انسان بھی کدھر نظر نہیں آوے گا۔ اور او جناب سیدہ فاطمہ تو زہرا حضرت امی عائشہ صدیقہ پاک رضی اللہ تعالیٰ عنہ، آپ کو لوگ کسی نے پوچھیا نا کہ نبی پاک سب تو زیادہ محبت کدے نال فرماندے ہوندے سن؟ آپ نے فرمایا سیدہ فاطمہ تو زہرا دے نال، اپنی بیٹی فاطمہ دے نال۔ پھر پوچھیا مرداں دے وچوں سب تو زیادہ پیار کدے نال کردے سن؟ تو سیدہ عائشہ صدیقہ فرماندیاں نے سیدہ فاطمہ تو زہرا دے شوہر مولا علی نال سب تو زیادہ پیار فرماندے ہوندے سن، حضرت علی پاک نال سب تو زیادہ محبت فرماندے ہوندے سن۔ پر اج تے اساں جناب ترکڑیاں پھڑ لیاں نے، اسی ترازو پھڑ لے نے، اسی آنے اچھا اگر اہل بیت نال محبت کرنی ہے تے پھر انہاں نال بغض رکھن والے تلاش کرو، پھر انہاں نال دشمنی کرن والے تلاش کرو، پھر صحابہ ساڈے کچھ نہیں لگدے۔ لیکن یاد رکھو اہل سنت او نے جڑے صحابہ نال بھی پیار کردے نے، نبی دی اہل بیت نال بھی پیار کردے نے۔ حضور علیہ الصلوۃ والسلام حضرت پیر سید فیض الحسن شاہ صاحب آلو مہار شریف والے، آپ کو لوگ کسی نے پوچھیا نا کہ سیدہ فاطمہ تو زہرا زیادہ افضل نے یا سیدہ عائشہ صدیقہ زیادہ افضل نے؟ آپ نے فرمایا پتہ تے مینوں ہے پر میں دسنا کوئی نہیں ہے۔ انہیں کیا وجہ کی ہے؟ آپ نے فرمایا ساڈی کی اوقات ہے کہ اسی جناب انہاں دی افضلیت دا اندازہ لائیے، ساڈے واسطے تے دوویں ہی افضل نے، دوواں دے نال ہی محبت کرو، پیار کرو اور دوواں دے نال مودت کرو، دوواں دا احترام کرو۔ انہیں کہا نہیں جی دسو تے صحیح۔ آپ نے فرمایا عائشہ بیٹی یہ حضرت ابو بکر صدیق دی، عائشہ بیٹی یہ حضرت ابو بکر صدیق دی، اور فاطمہ بیٹی یہ نبیاں دے سردار دی، عائشہ بیٹی یہ صدیق اکبر دی، اور فاطمہ بیٹی یہ رب دے محبوب دی۔ صدیق دی بیٹی نبی دی بیٹی دا مقابلہ تے نہیں نہ کر سکتی۔ پھر آپ نے فرمایا فاطمہ بیوی یہ علی المرتضیٰ دی، اور حضرت عائشہ صدیقہ بیوی یہ نبیان دے امام دی۔
ہے فرمایا فاطمہ بیوی ہے مولا علی دی اور حضرت عائشہ بیوی ہے نبیاں دا امام دی. ہن علی دی بیوی نبی دی بیوی دا مقابلہ تے نہیں نہ کر سکدی ہے. یعنی دوواں دی عظمت نو بیان فرما دیتا. فرمایا دوواں دا اپنا مقام ہے. اگر بیٹی دے لحاظ نال ویکھیا جائے تو فاطمہ نبی پاک دی بیٹی ہے, دے ورگا کوئی نہیں ہے گا. اور اگر بیوی دے لحاظ نال ویکھیا جائے تو عائشہ نبی پاک دی بیوی ہے, دے ورگا بھی کوئی نہیں ہے گا. تو حضرات گرامی میں عرض کردا سا پیا کہ اے وقت جڑا بڑا عجیب آ گیا, بہت عجیب وقت آ گیا. اگر اللہ تعالیٰ دی ذات بیٹی عطا فرمائے تو دی پرورش اچھے طریقے دے نال, او دی تربیت اچھے طریقے دے نال, او دا جناب والا رہن سہن اچھے طریقے دے نال, او دی ایک ایک ادا دا خیال کرو, ایک ایک پیر دا خیال کرو کہ اے بیٹی ساڈی پاؤں اٹھاندی ہے پئی تے غلط پاسے تے نہیں جا رہی, یا بیٹی ساڈی جناب والا کم کر دیے پئی کیا اس دے اندر فائدہ ہوئے گا یا آن والے وقت دے اندر ساڈے واسطے مشکل کھڑی ہو جائے گی. حضرات اج ضرورت ہے, میں پھر یہ بات عرض کر دینا وا, واللہ اے دور ہو آ گیا جدی بیٹی او دی بیٹی ہے. پھر بات بار بار عرض کرنا وا پیا, اے دور ہو آ گیا جدی بہن ہے او دی بہن ہے. اے دور ہو آ گیا جدی ماں ہے او دی ماں ہے. کوئی کسی دی بیٹی نو اپنی بیٹی سمجھن والا نہیں ہے, کوئی کسی دی ہمشیرہ نو بہن نو اپنی بہن سمجھن والا نہیں ہے. اگر اس طرح دا معاملہ ہوندا تے پنجاب کالج دے اندر مسئلہ کدی بھی نہیں سی بننا. اگر اس طرح دا معاملہ ہوندا تو ساڈے ملک دے اندر 6 سال دی بچی دے نال زیادتی کدی بھی نہ ہوندی. اگر اس طرح دا معاملہ ہوندا تے قبراں کھود کے عورت دے نال زیارتی کدی بھی نہ کیتی جاندی. اگر اس طرح دا معاملہ ہوندا اوے اسلام تے او اسلام ہے, میں پہلے پھر عرض کرنا وا, اسلام تے او اسلام ہے جیڑا کہندا ہے اگر کافر دی بیٹی ہے تے او دی عزت دا بھی خیال کرو, جیڑا کہندا ہے اگر غیر مسلم دی بیٹی ہے تے او دی عزت دا بھی خیال کرو. اے اسلام جو حالت تیری ہے اج وچ زمانے, یار اے بیٹیاں تے او نے جڑیاں چپ چاپ اپنے گھر دے اندر بیٹھیاں رہندیاں نے. اور پھر انہاں لوگاں کے بھی میں عرض کراں گا جڑے کسے دی بیٹی نو بیاہ کے اپنے گھر لے کے آندے نے, انہوں بھی اپنی بیٹی سمجھنا چاہیے, انہوں بھی اپنی دھی سمجھنا چاہیے, انہوں بھی اپنے گھر دا فرد سمجھ کے اپنی بیٹی سمجھ کے. پرانے بزرگ ایک مثال دیندے ہوندے سن کہ دھیاں دے کے پتر بنائی دے نے, تے پتر دے کے دھیاں لے آئی دیاں نے. حضرات گل کرن دا مقصد اے وے کہ جڑی اپنی بیٹی اگر او دی شادی کر کے اسی کسے غیر دے گھر گھلنے آ نا پہ رشتہ دار بنا کے, تے جڑی کسے گھروں لے کے اونے آ پہ او بھی تے بیٹی ہوئی ہوندی ہے نا یار, او بھی تے دھی ہوندی ہے نا یار. دھیاں لئی پردیس وے بابل تے پتراں لئی جگیراں. میاں صاحب نے فرمایا سی نا کہ دھیاں لئی پردیس وے بابل تے پتراں لئی جگیراں. اوے چپ رہنا, منہوں کچھ نہ کہنا, اے دھیاں دیاں تقدیراں, اے بیٹیاں دیاں تقدیراں ہوندیاں نے. جنہوں اللہ تعالیٰ دی ذات بیٹی عطا فرمائے بڑا خوش قسمت انسان ہوندا ہے. لیکن اس دور دے اندر مشکل ہو گیا, بیٹیاں نو پڑھانا مشکل ہو گیا, بیٹیاں نو لکھوائی کروانا مشکل ہو گیا, بیٹیاں نو جناب والا اپنے گھر تو باہر نکلن دی ویسے بھی اجازت نہیں ہے. لیکن اگر کسی مجبوری دے تحت نکلنا پہ جائے تو پھر انہاں دا پردہ قائم رکھنا بہت مشکل ہو چکا ہے, بہت زیادہ مشکل ہو گیا. جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا, حضرت مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ, جس وقت آپ دا وصال دا وقت قریب آیا, آپ نے اپنے خامند نو, اپنے شوہر نو, حضرت علی پاک نو اپنے پاس بلایا اور بلا کے فرمایا, علی میں زندگی تیرے نال گزاری ہے, اگر میرے کولوں کو وعدہ کاٹا ہو جاوے تو مہربانی مینوں معاف کر چھڈی, میرے کولوں کو غلطی ہو گئی ہوئے تو پھر مینوں اس غلطی دی معافی دے چھڈی. حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا, فاطمہ کیویں دی گل کرنی ہے پئی, تیرے کولوں اج تک غلطی ہوئی کوئی نہیں, تیرے کولوں اج تک کوئی اس طرح دا کام جڑا سرزد ہویا ہی کوئی نہیں. یعنی اتنی پاکیزہ ہستیاں اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیٹی, اور ایسی بیٹی جڑی جنتی عورتاں دی سردار ہوئے, وہ اپنے شوہر کولوں مرد وقت معافی مانگ کے آن والے لوگاں نو درس دیندی ہے, پئی لوگو زندگی جنی مرضی سونی گزار کے جاؤ, اپنے شوہر دے فرما بردار رہ کے جایا جے, اپنے خامد دی فرما برداری کر کے جایا جے. اور او جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا چادر تطہیر اپنے سر مبارک دے اتے اوڑھ کے جیڑی چادر باہر نکل دیاں نے, آپ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا, او دی فضیلت دیکھو. اج ساڈی بہن دے سر تے دوپٹہ کوئی نہیں رہا,
اج ساڈی بیٹی دے سر دے اتے چادر کوئی نہیں رہی. اج ساڈی بیٹی جناب والا سرے عام اپنے جسم دی نمائش اور اپنے بال دکھاندی ہے پئی لوگاں نو. لیکن جناب سیدہ زہرا پاک گھر دے اندر مہمان آ گئے اور گھر دے اندر کھان واسطے پکان واسطے کوئی چیز موجود نہیں ہے. آپ نے اپنی وہ چادر مبارک جیڑی جگہ جگہ تو جناب سلائی ہوئی ہے، پیبند لگے نے، ٹانکے لگے ہوئے نے، وہ چادر مبارک جناب والا حضرت سلمان فارسی دا ذکر آندا ہے، انہاں دے ہاتھ بازار بھیجی. ایک یہودی دی دکان ہے، اس دکان دے اتے بھیج کے آپ نے فرمایا کہ اے جناب سیدہ زہرا پاک دی چادر ہے، گھر پراؤنے آ گئے نے تے کھان واسطے شے کوئی نہیں آگی، اے چادر رکھ لو تے جنہ کو سامان ملدا ہے اس چادر دے بدلے دے اندر دے چھڈو، جدو پیسے ہون گے پھر اسی پیسے دے کے تے چادر لے جاواں گے. حضرات وہ یہودی ہے جناب سیدہ فاطمہ زہرا سلام اللہ تعالی علیہا آپ دی چادر مبارک ویکھ کے اکھاں دے وچوں آنسو گرا کے کہن لگا نا اے نبی دی بیٹی فاطمہ دی چادر ہے، میں نہیں رکھ سکدا، سامان لے جاؤ جنہ چاہیے تسی سامان لے جاؤ جنہ چاہیے. حضرات پھر اللہ تعالیٰ نے اس یہودی نو ایمان بھی عطا فرمایا، وہ کلمہ پڑھ کے مسلمان بھی ہویا. ایک یہودی ہے جنہوں پتہ ہے کہ بیٹی دا مقام کی ہے، ایک یہودی ہے جنہوں پتہ ہے کہ جناب والا دھی دا مقام کی ہے. اسی کلمہ گو مسلمان ہاں، اسی کلمہ پڑھ کے جناب والا اپنیاں بیٹیاں دی عزت نو پامال کر دینے ہاں. اسی کلمہ پڑھ کے جناب اسی آنے ہاں دھی ہے تے او دی ہے، میری تے کچھ نہیں لگدی، جویں استعمال ہوندا بس کری جاؤ، بیٹی تے او دی ہے میری تے کچھ نہیں نہ لگدی. لیکن یہ بات یاد رکھو جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بازار دے اندر جاندے رہے پے، اگے ویکھیا جناب ایک یہودی دی بیٹی ہے بازار دے اندر کھڑی ہو کے منگ دی ہے پئی. آپ نے اپنے غلام نو فوراً فرمایا جلدی نال جاؤ، بیت المال دے وچوں چادراں بھی لے کے آؤ، بیت المال دے وچوں سامان بھی لے کے آؤ. غلام آیا، چادر بھی لے کے آیا، سامان بھی لے کے آیا. حضرت عمر فاروق نے سب تو پہلے چادر کھول کے اس بیٹی دے سر دے اوتے دتی اور پھر فرمایا پتر آ میں تینوں تیرے گھر چھڈ کے آਉਣਾ وا. گھر دے دروازے دے اوتے گئے، وہ جڑا مال منگوایا سی، راشن منگوایا سی، وہ دے گھر دے بوہے دے اوتے رکھ کے آپ نے فرمایا پترا اگوں جیڑی شے دی لوڑ ہوے ایک کری عمر نو آواز مار چھڈی، تیرے گھر آ جائے گی، باہر نکلن دی لوڑ کو نہیں ہے گی، باہر نکلن دی ضرورت نہیں ہے. ساڈا اسلام تے سانو اے درس دیندا ہے، ساڈی شریعت تے سانو اے درس دیندی ہے پئی، ساڈے نبی دے صحابہ تے سانو اے درس دیندے نے پے. او غلام او نوکر کہن لگا امیر المومنین اے تے مسلماناں دی دھی ہے ہی نہیں، اے تے یہودیاں دی بیٹی ہے تے تسی او دے نال ایڈا حسن سلوک کیوں کردے ہو پے؟ آپ نے فرمایا چپ کر اوئے، دھی ہوندی ہے بھاویں اپنی ہوے تے بھاویں کسے غیر دی ہوے، بیٹی بیٹی ہوندی ہے بھاویں اپنی ہوے تے بھاویں کسے غیر دی ہوے. تو حضرات میں پھر وہی بات عرض کرنا وا، اوے تیری میری کی ہوندی ہے؟ دھی تے یارو دھی ہوندی ہے، بیٹی بیٹی ہوندی ہے، دشمن دی بیٹی بھی ہوے، دیکھو نا دشمن دی بیٹی بھی ہوے. پرانے بزرگ اے بابے بیٹھے نے شاید انہاں نوں پتہ ہوئے گا، او دشمن دی بیٹی بھی ہوے تے لوگ دھیاں دا میلہ لے کے جاندے ہوندے سن تے لوگ قتل بھی معاف کر چھڑدے ہوندے سن. لوگ آندے سن نا بھائی بیٹی آ گئی ہے دروازے دے اوتے، دھی آ گئی ہے دروازے دے اوتے. لیکن اج دور کس طرح دا آ گیا یار، کس طرح دا معاملہ آ گیا. اگر بیٹی تعلیم حاصل کرن واسطے جاندی ہے تو او دی عزت محفوظ نہیں ہے، اگر بیٹی جناب والا پڑھن واسطے جاندی ہے تو او دی عزت محفوظ نہیں ہے، اگر بیٹی اپنے کسے کم دے نال گھروں باہر نکل دی ہے تو پھر اے انسان نو یقین نہیں کہ او جناب والا صحیح سلامت واپس آئے گی یا نہیں آئے گی. ہر بندہ بیٹیاں والا ہے، ہر بندہ جمیاں والا ہے. لیکن ایک گل آخری مولا علی پاک دا قول اور مولا علی پاک دا فرمان سن لو. حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا لوگو جیڑا بندہ کسے دی بیٹی یا کسے دی بہن دے نال غلط کردا ہے، فرمایا اونی دیر تک وہ مرے گا نہیں جنی دیر تک اپنے گھر دے وچ اپنی بیٹی یا اپنی بہن دے نال اس طرح ہوندا ویکھ نہیں لوے گا. اے مولا علی پاک دا فرمان ہے. یہ بات اپنے ذہن دے اندر رکھ کے زندگی گزارو. اگر کسی دی بیٹی ہے تو انہوں اپنی بیٹی سمجھ تاکہ تیری بیٹی دی عزت محفوظ رہے. اگر کسی دی بہن ہے تو انہوں اپنی بہن سمجھ تاکہ تیری بہن دی عزت محفوظ رہے. یہ تو رب دا قرآن للکار کے بیان کردہ پیا، الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات. فرمایا غلط عورتاں واسطے غلط مرد نے اور پیڑیاں عورتاں واسطے پیڑے مرد نے. اور فرمایا طیبات للطیبین
والطیبون للطیبات، فرمایا پاک مرداں واسطے پاک عورتاں اور پاک عورتاں واسطے اساں پاک مرد بھی پیدا فرمائے نے۔ الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات، غلط عورتاں واسطے غلط مرد اور غلط مرداں واسطے غلط عورتاں۔ نہ رب دا قرآن غلط، نہ مدینے والے دا فرمان غلط ہو سکتا ہے۔ جدو قرآن بیان کرتا ہے پیا پھر انہوں اپنے ذہن دے اندر رکھو، اگر غلط ہوواں گے تو ساڈے واسطے غلط عورتاں ہون گیاں، اگر صحیح ہوواں گے تو ساڈے واسطے بھی صحیح عورتاں ہون گیاں۔ میری دعا ہے اللہ تعالیٰ دی ذات بابرکات ہر ایک دی بیٹی بہن ماں بیوی دی عزت نو میرا مالک سلامت رکھے، اور اللہ تعالیٰ دی ذات اپنے حفظ و امان دے اندر رکھے۔ وما علینا الا البلاغ المبین۔